بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا معینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد پالنے والا سڑیے خلیل جی عبادت اپنی بارگاہ قبول فرما آخری مکانے دعاواں دی قبولیت دا ویلے ہر بندہ واجب سمجھ کے آمین آکھے میرا اللہ مجلس سے حسین کوئی بیمار ہے تو شفا عطا فرما، کوئی بھی اولاد ہے تو مالک حیاتی الوارث عطا فرما۔ جڑا بندہ زبان رکھ دے آمین ضرور آکھے میرا مالک بانیاں نے مجلس دی توفیقات مزید اضافہ فرما۔ چاچا مختار حسین نو میرا مالک ذکر دا صدقہ مکمل صحت کلی عطا فرما۔ بھائی عرفان حیدر دا انہاں دے دوستاں دا بھائیاں دا پرخلوص اہتمام صبح تو لے کے ہن تک جڑے بندے جڑے رنگ نال بھی نوکری کیتی ہے مالک سارے دی نوکری ڈیوٹی اپنے دربار وچ قبول فرما۔ میرا اللہ جتھے جتھے مظلوم دی صف دی ہے میرا مالک مومنین دی علماء دی ذاکرین دی محافظت فرما۔ جڑا بندہ زبان رکھ دے آمین بلند آواز نہ لکھے لکھاں تے کروڑاں دعاواں دی کی دعا ہے ایک التجا ہے حجت دورہ ولی الاسر بقیت اللہ سرکار قائم دے ظہور اجتاجیل عطا فرما۔ اتنی بلند اور خوبصورت صلوات پڑھو تمام دعاواں قبول ہو جائیں۔ تھوڑا مائک دا آواز کھولو، مائک دا آواز۔ نعرہ تکبیر، ماشاءاللہ کافی صاحبان مل کے جواب دے سو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری، آخری بندے تائیں ہاتھ اچھے حیدری، حسینیت، یزیدیت، پاک سیدہ دے ہر دشمن تے لعنت، عزاداری دے دشمن تے لعنت، عزاداراں دے دشمن تے لعنت، بر محمد و آل محمد بلند صلوات پڑھو خواہاں۔ اپنے اپنے رزق دی وسعت واسطے ایک بلند صلوات بھیجو آل محمد دی۔ اپنے اپنے مرحومین نو ذہن وچ رکھ کے انہاں دے بلندی درجات واسطے ایک بلند صلوات پڑھو۔ بندے ڈھیر سارے ہو، آواز بالکل تھوڑی ہے، ایک صلوات اتنی بلند پڑھو مولا امام حسین علیہ السلام دا حرم یاد آ جاوے مل کے ساتھ۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات۔ الصلاۃ والسلام علی سید
انبیاء والمرسلین سونے نبی دی ذات تے سونی صلوات ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین برحمت مرتضی پڑھو صلوات الصلاۃ والسلام علی سیدۃ وجلیلۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ اکھاں بند کر کے بی بی دی عزت سارے درود پڑھو مخدومۃ المحرومہ پیو دے دربار چوں خالی ولائی جڑا محمد دی زخمی دین نہیں روندا بے شک غریب دیاں 13 ضربات ہے نہ کرے المدفونت سران جدا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی کہ نہ بندیاں دی اجے بھی ہائے نہیں نکلی شاید انہوں نے پتہ نہیں میں کس بی بی تو مصائب جی ابتدا کر رہے ہیں عباس دے علم دی قسم ہے پتران دے سرات ہاتھ رکھ کے پیا دیئے میں نے میرے پتران دی قسم ہے میں سچے پیو دی سچی نہیں واہ بھائی واہ دردان لے لوگو بسم اللہ کرا مصائب دے عاشق لوگو جنجے سمجھ نائی ہوئے 4 گھنٹے دے بعد آدھیے چاچا سلیمان میں تھک گئی والمغلوبت دھران جدہ لٹی گئی چٹانی والحسنی المسموم مسموم مسنوادن جنو کئی بار ظہر مل گئے والحسین الغریب سیدت النساء عالمین ہاتھ پاکے شمار دے خنجر دے ویچ مولا توڑی ہے قبول کرے مالک پردیدار ماما بہنوں دے بہن قبول کرے وطن تے بے کے بے وطنان رو بنا لے ایک دعا منگو انشاءاللہ کسی دی دھی دے سامنے کوئی اس دے پیو نو نہ مارے بولو بے شامل جی دی ہے نکلی ہے
میں کہ وطن تے بے کہ بے وطنوں نو روونا لیو ایک دعا منگو انشاءاللہ کسی دی دھی دے سامنے کوئی اس دے پیو نو نہ مارے۔ شام ہو گئی ہے، سلام عزادارہ نو جڑے اس موسم اس وقت غریب دی صف تے بہ گئے ہو۔ بزرگاں دا بڑا ہی پرانا وین ہے، ہاتھ پا کے شمار دے خنجر دے وچ ہویا کیا ہے، ہاتھ پا کے شمر دے خنجر دے وچ کیتی منت حسین دیدھی ہے بی بی ادھی ہے کیوں پیاسا کون ہے او دس میں کو میرے پیو دیکھے کنہ ہے کیتی ہے کنہ شامل ماتم کیتا ہے۔ بزرگوں بی بی جڑی اگلی گل کیتی ہے زندگی یہ چوکھی ہے، خنجر اچ معصوم ہاتھ رکھیا ہے، اچھا وین کر گیا دیئے جیندہ کلمہ پڑھ دیں او دی دھیدہ پترے کار شرامت و شمار شکیے رو کے دیئے تو نمار آپ مر ویسی میرے باپ نو کھا موت اکبر دی۔ شامل تھوڑے بندے ہائے کیتی ہے، اگر توڑی اجازت ہوئے ہی نا بزرگان دی تو میں تو 50 سالہ پرانا ایک ذاکری دا بند سنا دے وہاں جڑا بندہ جے تک عبادت نہیں کر سکیا بزرگ پڑھ دے ہوں دے ہیں ایک شمار تنازیہ گل کی تھی کتھے عباس دی لاش تے آکے ظالمہ دے اٹھی دیکھتا صحیح میں گھن آیا
तेरी भैन दी चादर। मैं बिस्मिल्लाह करा इन्हें हक के गरीबां दे गम में रोवण मैं नौकरा जितनी बारी आंखों में पढ़ देना एक शिमा रने तनाज़िया गल की थी ते अब्बास दी लाश ते आके ज़ालिमा दे उठी देखता सही मैं घिन आया तेरी भैन दा बुरका जिन्हें हाय करके मुकान देवनी है अब्बास दी लाश ते नच नच गया दे जेड़ा वता न कनो तेनो घेन आया है ते फौजी जरनैल बना के ज़ालिमा दे तेरे ओ सरदार को मैं चाहे खड़ा हाँ दिया जुल्फा मैं बिस्मिल्लाह करा मैं नौकरा मां हुसैन दी राजी होए मौला थोड़ी मुकान मंजूर करे। एडा सोना गरीब दे दर्दां ते रोवण वाले लोग मैं सैयद दी दुआ है कदी अपने दुखा च न रोवो चूँकि शाम हो गई है मजलिस कल्ले नहीं किसी नाल मां है किसी नाल बहन है किसी नाल धी है मैं तुहानू ज्यादा इंतजार न करावा झोली चाह के शाम दा वक्त है ये बड़ी कबूलियत दा वेला है ना ये मेहनत दा वक्त बच गया है ये सिर्फ मुकान दा वक्त है जरा सारे झोलियां फैलाओ शर्म नहीं हर बंदा झोले फैलावे मजलिस दा मकसद ही दुआ है पालने वाला मजलूम दे आखिरी साह दा वास्ते अल्लाह बीबी बतूल दी सड़ी हुई चादर दा वास्ते मेरा अल्लाह सैन मासूमा दे जख्मी कन्ना दा वास्ते अल्लाह जितने मोमिन आए बैठे इनको शीयत ते भावें सुन्नी है इन्हां इतना रिज़्क दे धियां ला धियां ले जावे बहना ला बहना ले जावे जंदी ज़ईफ़ा मां ले जावे मालिक अल्लाह इन्होंने एक बारी हो जा विखा जिथे प्यू कुसदा रहा ते धी निके निके हाथ बन के आदि रही है ज़ालिम ना मार दी मां औखा बिस्मिल्लाह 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 यार इतनी रूहानियत एडा सोना मौला दे दर्दां नूं रोवण वाले लोग मैं बिस्मिल्लाह कर एक बार मालिक तुहानू ले जावे करबला जवानी नसीब होवी कोई बैठा है करबला दा दरबार हाथ खड़ा करो कोई है करबला दा दरबार अल्हम्दुलिल्लाह ढेर सारे बैठे जेड़े नहीं गए सलमे दा सदका मालिक तुम ले जावे जेड़े गए नु मेरी गल दी गवाही दे सैन मैं आप इन आँखां नाल वेखाया जिथे लथा है उथे कुठा नहीं मैं क्या जिथे लथा है उथे कुठा नहीं जिथे कुठा है उथे दफन नहीं होया जिथे मजलूम जीन छोड़ी है ना बुजुर्गो बड़ा सोना पुरसा पे देंदे हो जिथे मजलूम जीन छोड़ी है ना उथे अज मस्जिद इमाम जमाना बनी हुई समझो तो पहाड़ है पहले लफ्जी मसाहिब दा हकीमें बनदा इस गल तो बाद मैं अगे पढ़न दी लोड़ न पवे साहिब मक्तला दिन लाहण वाली जा तू लैके कुसण वाली जगह तक जिथे जरबा चलियां ना लाहण वाली जा तू लैके मक्तल तक तकरीबन 800 मीटर तो लैके 1 किलोमीटर का फासला बनता है। शाम हो गई है तेरी मिन्नत कर रहे हैं कम अज कम इतनी है करी जिवें जवान दी लाश ते उंदी मां करदी है साहिब मक्तला दिन लाहण वाली जा तो लैके कुसण वाली जगह तक पूरा 1 किलोमीटर मजलूम अपनी मर्जी नाल नहीं कीता कातल वाला चो पकड़ भलो मां हुसैन दी राजी होवे जिन्हां दा हाथ मातम वास्ते उठ गया मालिक शाम ले ना पर्देदार मेरी मावा बहना दा पुरसा कबूल करे मैं नौकर हां बिस्मिल्लाह 1 किलोमीटर मजलूम नु वाला ही चुनप के हुणे आ वैसी अंदर आनी है ना शबी थोड़ी देर बाद मौके दा गवाह आ वैसी अपनी आंखां नाल वेख लवे बंदे आदन शबीर दी सवारी नु क्यों सलाम कर दे 17वें कदम ते पता लगा जो मजलूम रह गए
بڑا امیر ہے بندہ جدی ہے نہیں نکلی اپنی مرضی نال نہیں رکیا مرضی نال رکدا تو بے شک کربلا دی حدود تو دور ون کے رکدا مرضی نال نہیں رکیا کرو سوال کیویں رکیا ہے اگلیاں گوڑیاں تے منہ زمین تے سٹ کے رکیا ہے دعا نکل دی ہے جڑے معرفت نال ہائے کر دے انہاں قدمہ تے واپس واللہ جوانی نصیب ہوئے معصوم ہو ہوندہ ہے جڑا ہر کہیں دی بولی نو سنے تے سمجھے تے اپنی زبان کچھ از مولا اپنی مرضی نہ لتا ہے یا میری کوئی غلطی ہے سیدہ دن نہ تیری غلطی ہے نہ میری مرضی ہے میں نے نانے دی امتوں خازین تو لائے نہ شاید میں سمجھا نہیں سکیا میں ویکھ رہا بزرگ زیادہ بیٹھن میں لفظ تبدیل کردہ تاکہ ہر بندہ عبادت شامل ہوئے مولا فرمیندے نہ تیری غلطی ہے نہ میری مرضی ہے میں لہنا ہی تھا ہی ہاں کیونکہ اے او جائے جتھا میری ماں زہرا ساری رات والا نال جی بہاری دین دی ہے تے ہورا پوچھ دیاں تو نبی دی امن دی پلی ہوئی دی ہے بی بی جگہ بڑی سخت ہے بندہ کیڑا ہے جن شامل مولا دی غربت ترس نہ ہوئے رون دی نبی دی زخمی دی تے رو رو کیا دیئے بہاری تانے نیاں بتا اس جاتے کوئی سنگریزا میرے زخمی نو زخمی نہ کر بسم اللہ یار اندازہ کرو کیڑا پیار ہے مان حسین نال کوئی کمینہ مجلس پاک دا بھی ایک اعلان ہے 15 اکتوبر انشاءاللہ اندے سال مکھن بیلا بھائی جام حفیظ کو انشاءاللہ میں مجلس پاک دی نوکری دینی ہے اتھے بھی مظلوم دا ذکر کرنا ہے اتھے بھی تن مظلوم دا ذکر سنا رہے ہیں میں کائنات قربان کر دے وہاں کوئی کمینہ غریب نو تیر مریندا ہے کوئی پتھر کوئی نیزہ کوئی تلوار جڑا بندہ اجے تک ہائے نہیں کر سکیا جن کوئی شے نہیں لبدی گرم ریت چا کے مظلوم دے زخمت سٹیندا ہے مولا گواہ ہے توڑے میں ضلع چ نہ پڑھدا ہوندا کوئی اور جگہ ہوندی تو گل میں سمجھا کے کردا اتنے سمجھانے نہیں اشارہ کرنا ہے سمجھ کے آئے تو آپ کرنی ہے اے مرتجز جس دی شبی آنی ہے نا ہون اس نو تیر پتھر نیزے تلواراں پہیاں لگ دیاں مگر درد دا احساس ہی کوئی نہیں ویدہ امام دے چہرے والے پاس ایک لمحے واسطے بھی نظرہ نہیں ہٹ دیاں بڑے غور نال امام دا چہرہ پیا ویدہ ہے 1 2 3 4 5 لحظے دے بعد مظلوم آدن لوگ سر مرندے پہن تے میرے چہرے چکے پیا دس دئی اپنی زبان بول کے دے مولا چادر تے جاؤ دن سمجھ آئیے پرانی دادار دی ہے نکلی میں نوکرہ ماں حسین دی راضی ہو بسم اللہ کرنا چادر تے جاؤ ایک لفظ مزید سنو دے بعد میں کنوینٹ سنا دینا مولا فرمیدن مرتجز کیڑی چادر کیڑے جاؤ رو کیا دے مولا وقت یاد کر جدہ پہلی بار تسا میری زینے چاہے ہے مولا تو نے یاد مدینے خبر پھیل گئی ہے کیڑی فرمائے حسین زین تے بہن سونا پہ لگ دے مولا فرمیدن وقت کیے ہویا رو کیا دے مولا میری سجی واگے توڑے نانے محمد حد پایا بھائی واگے توڑے بابی علی حد پایا رو کیا دے مولا میں توڑے دروازے تگیا ضرور ہاں پر مولا میں او دہلیز پار نہیں کی تھی جتے سلیمان داڑی نال بہاری دیندائی رو کیا دے مولا توڑی ماں نے نا اس طریقے نال ایک لمحے واسطے جس بندے ہائے کر کے مکان دیونی آنکھ میرے والے پاسے ہوئے این چادر جاؤ پا کے توڑی ماں نے میرے سامنے کی تین تے بی بی آنکھیں مرتجز جاؤ کھا لے لیکن ایک گال دا خیال رکھیں کیڑی فرمائے چادر پہچان لے اے او چادر ہے جس نو نبیاں بھی ہاتھ نہیں لایا اے او چادر ہے جس نو رسولہ بھی ہاتھ نہیں لایا مولا فرمیندن میں نوکران بسم اللہ کرا شاملین حق کے مولا دی غربت رومن دا مولا فرمیندن مرتجز احسان کیتے اتنیاں گلاں جو سنائیاں نہیں جڑی دعا توڑی پوری زندگی قبول نہ ہوئی ہوئے تو سا ذہنے چ رکھنی ہے مولا فرمیندن اتنیاں گلاں سنائیاں نہیں اگر تیرا دل ہوئے تو تینوں اجر دیواں مولا اس ٹائم میں چجر
فرمایا ہاں کریم ہوندے ہی ہوئے جڑا جنازے تے دیوے مولا اجر کیا ہے؟ مولا فرمائے نجر سن لے جب تک ذکر باقی ہے ضربہ میریاں پڑھی سے نہیں تیری آئے اس طرح نکلی نہیں، شاید میں سمجھا نہیں سکیا، چلو میں لفظ تبدیل کرنا۔ مولا فرمائے جب تک ذکر باقی ہے منتہ میریاں دھیدیاں پڑھی سے انہاں منتہ دے نال برآمدگی تیری اسی اپنی زبان چاہ دے الحمدللہ۔ مولا فرمیندے جڑا منگ کے آکھے نا الحمدللہ وہ تو سن میں ڈھیر دینا سیدہ دے اگلا جر سن داویں دا دیوں سی دیگر دا ٹائم ہو سی تیریوں چھوٹیاں دوتریوں پوتریوں اس کہن کوئی بیٹھے ہو ماتمی جنہ سنگلا موت دا کمر نال بنے ہو سی موت دیاں پٹیاں متھے تے ہو سین داویں دی دیگر ایک بے دا موڑا ہلا کے پوئی سین ساڑے دادے دا گھوڑا کیڑے پاسو میں بسم اللہ کرا مولا ماتم قبول فرماوے بس میں توڑی محبت نو زیادہ ناز ماوا میدان کربلا شیعہ سنی بھائیو انہوں یہ منظر بنے ہیں انہوں 3 سال تے 7 مہینے دی مریم کربلا پرانے ازادارو کیڑا لفظ ہے جڑا توڑے ذہن اچ نہیں نکے ہاتھ بن کے اجازت منگی پھوپھی اممہ اجازت ہے میدان اج بابن ملن جاواں کیڑی حالت ہے میدان کربلا دی گھوڑے نال گھوڑا نیزے نال نیزہ تیر نال تیر تلوار نال تلوار پہلا قدم معصومہ دا میدان کربلا جلدی نہیں کرنی جنہا میں آکھا اس لئے شبی آوے تسی ویکھو میرے لئے پاسے جے میں مصائب دا جملہ پڑھنا ہے پہلا قدم میدان کربلا چایا بڑے حوصلے نال تسا ایک سطر سننی ہے ایک ظالم نو گھوڑے تے آندہ ڈٹھس نکے ہاتھ بن کیا دی یا شیخ آل رائے تابی ظالمہ کی دے میرا بابا ڈٹھے ظالمہ دے تیرے بابے دا نا کیا ہے اکھاں وز پہیاں رو کیا دیئے بسم اللہ الرحمن الرحیم انا بنت الحسین میرے بابے دا نا حسین ہے چلو میں بات سمجھا کے کرا ہے تھوڑی دیر بعد 10-15 منٹ بعد مجلس مک ویسی مجلس دے بعد توڑے پنڈ دی کسے گلی بازار ہے تھوڑا آواز کھولو میرا بھائی کسے بھائی بزرگ نو چھوٹی 4 سال دی بچی مل جاوے کسے بھائی دا بزرگ دا دامن نپ کیا کہ بابے تے مان المجلس سے چاہیاں تے رش دی وجہ تو وچھڑ گئیاں تے میں نے میرے گھر دا راہ دسا شیعہ تے باویں سننی ہے اپنے سر تے قرآن رکھ تے میں نیمان نہ دسا تو اس نو راہ دسے سے یا تماچے مرے سے جی میں بی بی آکھیا نا میں حسین دی دیا حلی کربلا دی زمین حسین دا نام آیا ظالم زین تو لہے آیا ہے ایو جی آجرے رسالت دیتا ہے معصومہ خاک دے جھڑ پئیے ہاں چالو یار ہاں چالو ماتم سے زندگی دا کوئی پتہ نہیں تلیاں ٹیک کے اٹھ دیا یہ نکے ہاتھ بان کیا دیئے ہون مار تلیے ہون تا دسا میرا بابا کیڑے پاس گیا ہے ظالمہ دے سامنے جا فوجہ جو تیرا بابا نماز پیا پڑھ دے آدھیے ناویں دی تاویں دیاں جو بابا میں ناب سدے دھی واپس سوریے پہلا قدم چاہے حیوانہ دیا گوڑیاں زمین چلگیاں معصومہ دعا قدم چاہے اللہ دیا ہوران دیوال کھل گئے معصومہ تریا قدم چاہے جبرائیل حسین نے قدم گرائے حقل مار کیا دے حسین اللہ پیا دے میری جنت پہ رہ دیئے میریاں ہورا پہیا رو دیا نکاری دین بلا سید جھولی بڑا گیا دن ہون والا میں کربلا دا غریب جڑے سر دا ماتم کر دے ہو اظہارہ جائیاں دی حسرت ہے توڑے ہاتھ نہ پڑھنا لگا کوئی نہیں مجبوری عباس دیاں بھیڑا دی گئی سناما اگلا وین بولو جڑے ماتمی بابے دیکھو لگی آئیے نکے ہاتھ بان کیا دی اتھے میں ایک اشارہ کرنا ہے ماتمیاں واسطے نکے ہاتھ بان کیا دیا بابا جان آخری ویلے میں سینے تے سنبھال ہے سیدہ دے معصومہ ترے قدم پیچھا ہٹ میں سینے تے جگہ بڑھاواں اللہ مدی قسم شبیر پہلا تیر چھگیا ہے معصومہ کٹ
شبیر دعا تیر جھگیا ہے معصومہ ماتم کیتا ہے تریا تیر شبیر دعا ہتھانا لوکھا جھگیا ہے کانڈ کر گیا دیے بابا نا چھک تیر میں واپس بھئی آدھی بابا تیرے زخم ڈھیرے جنہ ہتھاں تے ماتم دی مہورے میں ماتمیاں دے ہتھاں دی زیارت کرنی ہے سڑاوا بزرگاں دا وین دھی دے نال گلاں پیاں ہونیاں ہیں یا کانڈ پچھو شمر کمینہ جھڑک دے گیا دے حسین کہہ دے نال گلاں کرے نے جویں کمینے تے نظر پئیے سید دین لوکامنا شروع کیتا ہے معصومہ دا متھا چوم گیا دے میں انی پتر عمرئی بیٹھا اے بن بربا دوی چالے او آگیا ہیو جنا غریب دیاں ضرباں پڑا ہر بندہ سر تے یا سینے تے پرسا پڑے سنوا غریب دیاں ضرباں نظر امامت بن کے بڑے حوصلے نال نظر امامت بن کے معصومہ ٹر پئیے میرے امام تیمم کیتا ہے جنہ دیاں چھتاں تے علم لگے ہوئے ہیں غریب سجدے جو سر رکھے ہیں کتے دے بچے پہلی ضرب ماری ہے من دریا تے ہے گلاشے جندے پاس اڑال کوئی نہیں غازی دیا کپیاں یا رگا چوین آیا میں نو چوپ کھا گئی ہائیو بھین پھرا دی ویچ جنگل دے ذرا ماتمی ہاتھ چاہو نا ہاتھ بلند کرو ہلکے دے ماتمی ہاتھ بھی کھاؤ سارا مجمعی ماتمیاں دے جڑا مین پڑا ہر بندہ پرسا پڑے اس کمینے دوئی ضرب ماریے من دریا تے علی اکبر دی لاش تڑپیے آدھا حسین 4 ضربہ ماریاں ہن تو ماتم نہ کرے تو جان کربلا دا غریب جانے آدھا میں 4 ضربہ ماریاں زخم ہوئے تیرا خون نکل دا سیدہ دے کانڈ کر میں جواب دے وہاں شمر دے ہاتھی چو خنجر ڈھے پیے حقل مار کیا دے اما زہرا میری گردن تو ہاتھ چاہ ہر بندہ پرسا پڑے خنجر تلے منہ پھیر کیا دے ہے کلہلا میں کو ہائیو قتال نہ کر میں کرنے سے تقبال میرا نانا کربل سردہ ماتم ہر بندہ پرسا دے میرا نانا کربل لیا سو شبی میرے مولا دی خنجر تلے منہ پھیر کیا دے ہے کلہلا میں کو ہائیو قتال نہ کر میں کرنے سے تقبال میرا نانا کربل ہائیو آگیا ہے گھن مال ہرا ذرا ممبر دے نیڑے لیا سو شبی میرا دل شبی ذوالجلال دے سامنے تو ایک بینڈ سنا دے وہاں تھوڑا قریب لیا سو ہر بندہ آخری پرسا ہے ہر بندہ سر تے ہاتھ رکھے ہر بندہ سر تے پرسا پڑے میرے مولا نو 8ویں ضرب تے کمینے مظلوم دیا زلفہ ہاتھ رکھے ہیں معصومہ مٹی دے جھڑ پئیے نکے نکے ہاتھ بن کیا دیے ہاتھ کاٹ میرے پیو دیا ہاتھ کاٹ میرے پیو دیا ہاتھ کاٹ میرے پیو دیا او زلافہ جو باشندہ کا میں جفادہ کانڈ خالی ویکھ کے ماتم حسین